خربوزے توں۔ میرے گلیا ماڑیا، میں تیرے نال مذاق کیتا، اپنی واری سیریس ہو گئی ایں توں۔ کوئی سیریس نہیں۔ میں تینوں کنا جانو کہیا، جا، جا، بھج جا، بھج جا۔ آپاں کنے مذاق کردے آں آپس دے وچ، ہے نا؟ فارغ اے۔ کون؟ توں وی۔ ایویں؟ میں کتنی چھیتی ہو گیا۔ فارغ ہو گیا۔ نہیں، گلیا ماڑیا، میں تیرے نال مذاق کیتا سیگا۔ کاہدا مذاق؟ ایویں پیسے۔ او تیرے پیسے۔ ایداں ہی آ، بھاویں پچھے پئے نیں، بھاویں توں چک لیا۔ میں تے جانوں کداں پچھے مینوں چھڈیا سی۔ مینوں چھڈیں نا، مینوں چھڈیں نا۔ تسی وی تاں مینوں چھڈیا سی۔ نہیں، نہیں، میں تاں تیرے نال مذاق کیتا سی، اپنی واری سیریس ہو گئی ایں توں۔ میں کسے عربی نال ویاہ کرنا اے۔ عربی نال نہ کریں، کھلارا بہت ہوندا اوہناں دا۔ ایہہ میں ہی سی تیرے بھیت سارے رکھے آ۔ میں تینوں جاندا، صدقے جاواں، مینوں نہ چھڈیں نا۔ آہ چھڈن والا نہیں، ایہہ تاں رکھن والا وا۔ ایہہ تیرے بڑا کم آؤنا۔ ایہہ جرمنی۔ ایہہ جدوں مرضی اٹھا کے کم بھیج دے، ایہنے چلے جانا۔ آہ چھڈیں نا۔ بالکل نہیں، میں تیرے نال ویاہ کروانا ہی نہیں۔ نہ، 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 صدقے جاواں، مینوں نہ کریں، اگوں موسم تیرا آؤن ڈیا، میں تاں دھنداں چ پاگل ہو جاؤں گا۔ جا دھنداں چ، دیواراں چ وج جا کے، ماما۔ نہیں، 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 مینوں چھڈیں نا، دیکھ لے وے، مینوں چھڈیں نا۔ میں کوئی ہور لبھ لیا، اوہ آن ڈیا اے۔ میں اوہنوں دس دینا بئی توں وڈے آپریشن نوں ٹیٹو کہنی ایں، میں تینوں دس دینا۔ میں تیرا اوہنوں سارا دس دینا، تیرا میں کھلارا میں تینوں دساں۔ جو مرضی جا کے بولو۔ میں چلی تیرا مرد نہیں، میں تیرے نال سچا پیار کردا ہاں۔ کیہڑا سچا پیار؟ میں دیکھاں نا ایتھے کون آؤندا۔ اوہ آن ڈئی اے میری جان۔ تیری جان؟ ہاں۔ چلو۔ بے صبریے، بے صبریے۔ کی؟ او پاگل، او 2 سال بعد میں وی ایداں دا ہی ہو جانا۔ No, the much much the word, not not the waste time, کھوتی کے بچے۔ اپنے آپ ہی سوچ، کی ماڑا سی میرے بھرا دا؟ آہ، جنہاں ویاہ کریدا نا، اوہ واپسی تے ایہو جیہا ہوندا وا۔ میں وی کہواں، تیری ماں مینوں چمدی کیوں آ؟ جی۔ لتاں بنھ لئیں اپنیاں، تیرا گیڑا لگنا ای اک۔ تیری بھین۔ بے غیرتا، تینوں کنجرا، تیری دندل نہیں ٹٹنی، تیری دندل نہیں ٹٹنی۔ تیری اوہ بھین دا کھڈا پاڑیا۔ میری بھین دا کھڈا پاڑیا، تیری تاں آپے ہی پاڑ جانا۔ میری جان آ، میری جان آ۔ میں نہیں کم ہون دینا، میں تینوں دساں، اس گھر دے وچ۔ میں تیرے نال ویاہ کر لینا اے۔ جدوں میں تینوں کر لینا اے۔ ہاں؟ میں تیرے نال ویاہ کر لینا۔ کوئی گل، کوئی گل نہیں، آہ وی رہی جاوے، میں وی رہی جانا۔ تیرے کول جگہ ہے، تیرے کول جگہ ہے۔ میرے کول بھاویں جلسہ پورا آ جاوے، تیرے کول جگہ ہے۔ میں فیر وی تینوں نہیں رکھنا۔ مینوں نہیں رکھنا، مینوں نہیں رہن دینا، مینوں نہیں رہن دینا۔ آہ میں تیرا چارجر ہی توڑ دینا تیرا۔ او میں تھلے کچھ نہیں پایا۔ تھلے میں پاواں گا، میں پاواں گا۔ تیرے تھلے تے میں بنیان پاواں گا۔ اے سانوں جلوس لنگھ گیا۔ جلوس جدوں لنگھدا پتہ لگ جاندا۔ جان۔ اے ویکھ شاہ رخ خان۔ ایہہ سلیمان خان، عربی میرا۔ کلا کلا بندہ کر، کلا کلا بندہ کر۔ کیوں؟ ایہہ عربی، جوڑا جوڑا آؤن ڈیا۔ ایہہ عربی نہیں ہیگا، ایہہ عربی دا وا۔ اے چلو میرے لئی ٹشو لے کر آؤ۔ تیرے واسطے؟ ہاں۔ گھوڑا پھس گیا تیرا۔ جانو، آؤ جانو، ہم چلتے ہیں، یہ تو پاگل ہو گیا۔ چلو جانو، چلو، چلو۔ آؤ۔ چلو جانو۔ او لے چلاں میرا برف والا ریڑھا۔ چلو جانو، چلتے ہیں۔ ایہدے کیتے ہی سارے پواڑے۔ ایہنے لایا ہی اس گھر جا، ہن ایہدی وی نہ سن لئی۔ یہ جھکی جھکی نگاہیں، انہیں میں سلام کر لوں۔ یہ جھکی جھکی نگاہیں، انہیں میں سلام کر لوں۔ یہیں اپنی صبح کر لوں، یہیں اپنی شام کر لوں۔ کی ہویا؟ Don't touch me. بھا جی، ویلکم۔ جدوں ایہہ گانا گاؤنا ہوندا نا، جھکی جھکی نگاہوں، تے گدھ صاف کر لیا کر۔ جدوں کہندا نا، انہیں میں سلام کر لوں، تے سلام قبول وی کر لے۔ جی۔ اس طرح بولن نال میرا گھر خراب ہو جائے گا؟ ساڈے تیرا گھر کداں خراب ہو جاوے، آپ تاں توں صفائی کرنا نا۔ جی جان۔ کیہڑی جان؟ غصے میں ہے، غصے میں ہے میری۔ کیہڑی جان؟ تینوں یاد ہے کل تک توں انہاں پیسیاں سے میرے سچے پیار نوں ٹھکرایا سی؟ ان بڑوؤں کی وجہ سے۔ تیری وجہ توں۔ تینوں یاد ہے؟ چھڈ دتا سی، ہمیشہ ہمیشہ لئی اپنا گھر چھڈ کے آ گئی ساں تیرے پیار دی وجہ توں۔ جان، تو میاں بیوی میں تیری نظر دے وچ صرف اور صرف ایہناں پیسیاں دی قدر سی، میرے پیار دی نہیں۔ نو، نو، نو۔ اج میرے کول پیسہ بہت اے، لیکن افسوس تیرے کول کجھ وی نہیں۔ ایہہ پیسے لے تے نکل میری زندگی چوں دور۔ جان، پہلاں میں کہندی آں دور ہو جا میری زندگی چوں اور نظر نہ آئیں مینوں۔ باجی، گل تے سن لو۔ کیہڑی باجی؟ ہلے کیہڑا نکاح ہویا؟ کیہڑی باجی؟ میں اک دو واری باجی کہہ سکدا؟ نکاح ہوئے گا، میں نہیں کہندا۔ کی کمی اے میرے بھرا چ؟ بے غیرت ہن، ماں ہن، من ہن۔ ہاں، ہاں، ٹھیک آ، ٹھیک آ۔ آ تے میری ماں دی بہتی واقف آ۔ ایہہ کی کمی اے میرے بھرا چ؟ ایہدے چ غیرت دی کمی اے۔ جان دے۔ سڑیا ہویا چھوہارا وی اے۔ جان دے۔ سڑیا ہویا ملوک ای اے۔ ایہہ میرا بھرا۔ ایہہ لک سائیں اے۔ ایداں دا لبھنا نہیں او۔ آ ویکھ لا، سوٹ توں وی بہتا کالا وا۔ ایہہ سوٹ توں بہتا کالا تے اگلا حساب لا کی کی کالا۔ ہن دس، ایہنوں کہندے آ عقیدت۔ سویرے جدوں 10 وجے گھروں نکلیا نا، تیرے ورگا سوٹ پایا سی ایہنے۔ فیر؟ آہ دیکھ۔ لڑدا رہیا، لڑدا۔ کسے پاگل دے تیری پریشانی لئی آ، تیری پریشانی دے وچ اوہ سارا کوئی پریشان ہویا وا، اوہدے جسم چ ہن بھڑاساں نکلن ڈئی۔ کل تک میں وی پریشان سی نا، بھیک منگی سی ایہدے کولوں اوہدے پیار دی۔ جان۔ لیکن ایہنے مینوں ٹھکرایا سی، میرے پیار نوں ٹھکرایا سی نا۔ جان، مجھے اج میں نواں اپنا بیلی لے کے آئی آں، تینوں وکھاندی آں۔ جان۔ دور ہو میرے کولوں۔ دند کڈھ دوں گی۔ ہیں؟ ہاں جی۔ میں ایہدے نال وی گیا۔ اوہدیاں اکھاں تے دیکھ لا، پٹھی قینچی چپل پائی اے۔ جانو، یہ بکواس کرتے ہیں میرے پاس۔ کوئی گل نہیں، کم دیاں چیزاں بہت بریکی نال ویکھدا اے اگلا۔ جان۔ تہاڈا بھلا پے جے۔ ہاں جی۔ دیہاڑی چ کنی کو واری نال دیاں دے گھر وڑدا؟ میرے جانو نال نا بہتی بکواس نہیں کرنی۔ اوہدا پتہ خراب، اوہدا دھڑا خراب ہویا۔ چوہیا جیہا۔ اوہدا کنڈا اتے تھلے آ۔ خبردار گل کیتی۔ ایدھر ہو جا باجی۔ نکل، ایہنوں لے کے نکل۔ باجی تیری غصے چ آ، آپے ٹھر جے گی۔ جان۔ ایہدی الائنمنٹ دسدی اے، ایہنے تیرا ذہن بنا کے تے مڑ کے صرف کن پٹی جانے آ۔ کوئی نہیں، میں مارکر نشان لا دینا۔ کون اے توں؟ جان۔ کیہڑی جان؟ کل تک تے میں تیری کجھ وی نہیں ساں۔ ان لوگوں کی وجہ سے مسٹیک ہوئی ہے، انسان غلطی کا پتلا۔ کوٹھے تے مسلہ کر لینے والا۔ میں تیرے نال پیار نہیں کردی وے، میں ایہدے نال پیار کرنی آں۔ Go there. آ جاؤ جانو، چلیں۔ I hate you. رو نہ ویریا، رو نہ ویریا۔ ایداں نا ساڈے دل چ اداسی گھٹدی اے تیرے رون نال۔ پیسے نال ای سارا۔ سچ سیانیاں نے کہیا۔ کی چاچا جی؟ اوئے پاگلو۔ اک منٹ اوئے، ایہہ بلدیت نما انسان۔ ایہہ ہمارے سانسکار۔ پریشان آں، جا چلے جا۔ او پریشان۔ کاکا۔ ایہدیاں کیتیاں اگے آؤن ڈئیاں، اودوں کہندا پیسے سارا کجھ۔ سلام بابا جی۔ وعلیکم۔ او کاکا۔ حق ہو بھاگاں والیو۔ اس بے بھاگ دی سنو۔ او بدتمیزا۔ تھپڑ ماراں تیرے منہ تے۔ بابا، پہنچے بزرگ نیں، سلام کرو۔ ایہہ بابے ہوراں دیاں دعاواں نال تسیں ہوئے او۔ ایہہ کلیاں دعاواں نال نہیں، ایہنے 2 گھنٹے ڈیوٹی وی دتی۔ آ نظر آؤن ڈئی سانوں۔ چلو، آہ تے دو دعاواں ہو گیا چلدے کم چ۔ ایدھر کی بیڑا کر گیا؟ بابے دی ویسے دعا بڑی لگدی او۔ جدوں آہ ہویا نا، اودوں امی ہوراں دا نکاح وی نہیں سی ہویا۔ او بیوقوفو، او بھاگاں والے نیں بابا جی۔ ہاں جی، ایہناں نے بڑے چلے کٹے نیں۔ ایہناں نے؟ ہاں۔ ایہناں دیاں چلیاں دی وجہ نال ساڈے گھر چھلے بہت پئے آ۔ بابا جی، معاف کر دیو، بیوقوف نیں۔ اوئے، ہے ای بیوقوف نیں۔ بابا جی، کوئی پیسے کماؤن دا رستہ دسو سانوں، پیسے چاہیدے نیں بابا جی، پیسے۔ پیسے، پیسے، پیسے۔ اوئے، پیسہ کجھ وی نہیں۔ آہ جیہڑے جیب چ پیسے نیں، مینوں دے دے۔ لعنت تیرے تے۔ پیسہ کجھ وی نہیں، مینوں دس، پیسے دے مینوں۔ جے پیسہ کجھ وی نہیں، کیوں جیب چ پائی پھردا؟ ایہہ پیسیاں توں بغیر کجھ وی نہیں ہوندا۔ ہیں، تیرے کول پیسے نہیں نا، تاں مینوں پنڈی بھٹیاں والا ٹول پلازہ لنگھ کے دکھا۔ میں جنا مرضی اوہناں نوں واسطے دتے ساریاں دے، کہندے نہیں، پیسے دئیں گا تے ڈنڈا تانہہ نوں آؤنا۔ ایدھر۔ مورکھ۔ دولت، دولت، دولت۔ کی شے وے دولت؟ اج میرے کول، کل اوہدے کول، پرسوں اوہدے کول۔ اوئے، سب کجھ ایس دنیا تے رہ جانا اے، کیونکہ دنیا فانی اے۔ اوئے، یاد رکھو، کفن دی کوئی جیب نہیں ہوندی۔ تے جے کفن دی جیب ہوندی تے سارے امیر اپنے رب کولوں بخشے جاندے تے غریب سارے دوزخ چ سڑ جاندے۔ نہیں، بندے دی دولت اوہدے اعمال نیں، بندے دی دولت اوہدے رشتے نیں، جیہڑے اوہدے چار چفیرے ہوندے نیں۔ اوہ دولت کی اے؟ اج اکھ بند ہوئی تے تسی قبر چ، سب کجھ ایتھے دا ایتھے ہی رہ جانا، کیونکہ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا ہے، پل کی خبر نہیں، پل کی خبر نہیں۔ ہاں جی۔ جانو جی، شادی کب کریں گے ہم لوگ؟ اوئے آ لے گئے آ، سانوں منہ وی نہیں دیکھن دتا۔ کیہنوں لے گئے نیں؟ چلو، جاندی وار دا بندہ منہ وی دکھا دیندا۔ اچھا جی، اللہ اوہناں دے سیانیاں نوں بخشے۔ مجھے لگتا ہے آج آپ نے زیادہ پی لیا ہے۔ اوئے انجوائے دے دن آ۔ تینوں پتہ نہیں ہیگا، اسیں کرنا آ ویاہ۔ کب کریں گے؟ شادی کرنی آ، کوئی ڈیمانڈ ہووے، توں دس سکدی اے۔ اچھا، مینوں ایہہ دسو، شادی دی پہلی رات تسی مینوں پاؤ گے کی؟ جو اوتھے پیندا۔ آ کوئی نواں تاں نکلیا نہیں جھالر والا۔ ہاں، مطلب کی؟ دسو نا، کی پیندا؟ میں پاواں گا 7 انچ دا لاکٹ۔ دو 2.5، 2.5 تولے دے کانٹے۔ اوہ سیٹ تے تسی اپنی بھین لئی بنوایا سی۔ اینا وڈا سیٹ۔ ہن میں ایتھے بھین دا۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، مینوں لے کے کتھے جاؤ گے؟ جتھے اوہ پگ والا نہ ہووے۔ مطلب ہنی مون کتھے مناواں گے اسی؟ پھلاں دے کول۔ پھلاں دے کول؟ ہنی مون اسیں مناواں گے۔ ہاں۔ بینکاک۔ کیا بات ہے! میں غریب ہی ایڈا، مندے ہی نہیں۔ اچھا۔ رکشہ جاندا، رکشے نے لاش لے جانی اے۔ میرے ویاہ چ وی راضی نہیں اے۔ جنہاں دی ہیگی لے جانی اگلیاں نے۔ کی ہو گیا؟ میں تے راضی ہاں نا۔ سچی مچی تیری بھرجائی آ۔ ایہہ فیصل آباد آ۔ آ ویکھ لو، چدراں ہی انج نیں آ جیویں 2.5 سال دا ڈرامہ اے۔ اچھا، تسی نال میں پچھاں، ایہدا فائدہ کی اے؟ ایہہ چدراں دا بڑا فائدہ، جتھے سوہنی کڑی آندی، اندر نیٹ ورک بزی کر لیندے۔ اچھا جانو جی، تسی مینوں نا شادی دی رات نوں اوڈی گاڑی لے کے دینی۔ ہیں؟ اوڈی گڈی۔ میں تہانوں لے کے دیواں گا یورس گڈی۔ اوہ کیوں؟ ایہہ پجیرو توں چھوٹی ہوندی اے۔ اچھا، فیصل آباد کراں گی فیر میں۔ واؤ، اج تے ٹینکی نال گلاس بنھے آ۔ کیا ہویا؟ میں کتے ایدھر دی لے کے نکل جانا ایہنوں۔ کتے 5 منٹ دے دیا کر۔ تینوں ہن رستے بھلے نیں؟ ہن اس گل تے تیرے تے شک کیتی نہیں جا سکدی۔ کہندا تیرا ویاہ کرتا کڑی نال، فوری پچھے آ گیا۔ جہیز نہیں دیندا، آپ ٹر پیندا نال۔ تسلیم صاحب، جہیز اوہنوں دئی دا جیہڑا منڈا منہ متھے لگدا ہووے۔ توں جہیز والا ہیں۔ آ متھا نہیں لگن ڈیا، آ متھا ہی آ۔ کیہڑا متھا؟ شکر کر۔ ہن فیر دے گا۔ جیہڑا چلاک ترین آدمی اے توں۔ اک پاسیوں وال ودھا کے سارے اودھر سٹے سالے نے۔ دنیا دا پہلا بندہ جیہنے والاں دا مفلر بنایا۔ اوہ گل ایہدے تے بنی اے، منہ لپیٹ کے نکل جا۔ لے لا، لے جا۔ کتھے لے جاواں؟ لے جا جتھوں لیایا اوتھے۔ کیا ہو رہا تھا یہ؟ ہم ایک دوسرے سے پیار کرتے ہیں۔ شادی کرنا چاہتے ہو؟ جی، بالکل۔ Okay, done. میں آپ کی شادی کرواؤں گا۔ اوکے۔ لیکن آپ سے کچھ سوالات ہوں گے۔ اوکے۔ ٹھیک ہے، وہ میں آپ کے ساتھ اکیلے میں کروں گا۔ ہاں۔ تسی اندر جاؤ۔ میری انٹری ختم جی۔ پتہ نہیں میں کڑیاں دا کھالو لگدا آں۔ لایا گا، اوہدے کول کیہڑا رکشہ نہیں ہیگا؟ اپنا رکشہ بنا لیندا، بڑا ٹیکنیکل بندہ، ایہہ سوٹی ایویں نہیں رکھی۔ نہیں، نہیں، نہیں بھائی، نا دیکھو۔ آ اینی کی آ، پتہ نہیں میریاں بھانجیاں، میرے نال پاؤندا ای کوئی نہیں۔ لے کے وی آپ آؤندا، سانبھیا وی آپ۔ استاد جی، شوگر نے بیڑا غرق کیتا ہویا۔ آ ہن تیری بیوی ساہ چڑھ جاندا۔ او ساہ چڑھ جاندا، میں کیہڑے پل اتے لے کے جانے آ۔ قمیض لاہندے لاہندے ایہنوں کھلیاں پے جاندیاں۔ ہیلو۔ ہیلو۔ ختم انٹری۔ تو آپ کو یہ کیسے اچھے لگے؟ کون؟ یہ۔ انکل جی۔ آپ تو ان سے پیار کرتی ہیں۔ آپ کو کیسے لگ رہا ہے کہ میں اس سے پیار کرتی ہوں؟ میں پیار آپ سے کرتی ہوں، میں شادی آپ سے کروں گی۔ تو جائیداد؟ میں نے اس کی صرف جائیداد لی ہے، اس کو نشہ دے کے۔ نشہ دے کے ساری جائیداد پہ سائن کروا لیے؟ ہاں جی۔ اب جائیداد آپ کے نام ہو گئی؟ ہاں جی۔ اور شادی آپ میرے ساتھ کریں گے؟ شادی میں آپ کے ساتھ کروں گی۔ یہ تو دھوکہ ہے، یہ تو بری بات ہے۔ کیا مطلب؟ دیکھیے، آپ اس کا پیسہ ہتھیا کے میرے ساتھ شادی کریں گے، اس کے ساتھ بھی فراڈ کیا، پھر اپنے آپ کے ساتھ بھی کیا، پھر میرے ساتھ بھی کیا، تو اللہ کو جا کے کیا منہ دکھائیں گے؟ ہم لوگ اپنا کیوں نہیں کماتے؟ اپنے حصے کی روٹی کیوں نہیں کھاتے؟ ہم کیوں دوسرے کی روٹی کے اوپر نظر رکھتے ہیں؟ مجھے صرف ایک بات کا جواب دو۔ ہاں۔ اگر تمہیں سمجھ آئے تو۔ جی۔ پیسہ اس کا ہوگا۔ اوکے۔ انجوائے ہم کریں گے۔ ہاں۔ پھر ایک وقت آئے گا، پیسہ ختم ہو جائے گا۔ پیسہ نہیں بھی ختم ہوگا، ہم ختم ہو جائیں گے۔ مطلب، جب اللہ کے سامنے جائیں گے، جی۔ پیسہ اس کا ہوگا اور حساب ہم دیں گے۔ کیوں کریں یہ چھوٹا سا گناہ؟ ہے نا؟ پتہ کیا ہے؟ دنیا دا امیر وی جھوٹا، دنیا دا غریب وی جھوٹا۔ تے آپاں کیوں نہ اس طرح زندگی گزاریے جس طرح گزارن دا حکم ہے؟ فیر تسی میرے نال ویاہ کرو۔ ٹھیک ہے۔ ہاں۔ تیرے نال میں شادی کراں گا۔ جی۔ ایہہ توں 20 سال جیل کٹ آ، آندے تیرے نال میں ویاہ کراں گا۔ میں جیل نہیں جانا۔ کی ہو گیا تینوں؟ پاگل ہو گیا؟ اس توں علاوہ ویاہ ہی نہیں ہونا۔ میں تیرے باقیاں نوں بلا لواں۔ باہر آ رنگیلیو۔ کیا وے؟ کتی رانکا بچہ۔ مجھے بلا رہے ہیں آپ؟ ہاں جی بھائی۔ چلو پتر، پھڑے گئے۔ یہ لوگ ہمارے۔ ہاں۔ ہاں، دونوں ہی پھڑے گئے ہیں۔ تے توں؟ میں وی نال ہی ہاں۔ چلو دفع ہو جا اتھوں۔ پتہ نہیں کس طرح رہ رہے آ، اینی صفائی۔ ایہناں دا پتہ نہیں دل نہیں گھبراؤندا۔ کوئی تھوڑا بہت کوڑا پیا، ساڈا وی دل لگا رہے گا۔ سر، جیل جاندیاں تہانوں سب توں پہلے اک گٹر دی سٹیم دتی جائے گی۔ ہاں جی۔ اس توں بعد تہاڈی اگلی سزاواں شروع ہون گیاں۔ ہاں جی، چلو نکلو۔ جیل کدوں جانا اسی؟ سرکار جانا نہیں۔ چودھری صاحب۔ انٹری شروع۔ 1 منٹ واسطے اندر جانا پیا تینوں۔ جی۔ اج تہاڈے بھتیجے نے مینوں دسیا کہ تہاڈے گھر جیہڑے تہاڈے تن نویں جوائی آئے نیں، ایہہ تنوں فراڈیے نیں۔ اچھا۔ جی، ایہہ جیہڑی مس صدف ہے، ایہناں نال ملی سی۔ ایہناں نے تہاڈے کولوں جیہڑی جائیداد تے سائن کرائے نیں نا، راتی اگر تسی نشے چ جیہڑے سائن کیتے نیں، اصل کاغذ ہوندے نا، اج تسی تے تہاڈیاں دھیاں نے سڑک تے ہونا سی۔ اوہ تے شکر کرو میں تھلے بجلی تے گیس دے بل رکھ دتے تے ایہنے سائن کر دتے نیں۔ اوہ بل توں جمع کرانے ای ہن۔ اتنا بڑا دھوکا میرے ساتھ! کیوں اے؟ بڑا دھوکا۔ سدھار دی اے، اندرا گاندھی اے۔ انکل جی، آپ کو غصہ آ گیا ہے؟ آ میں ہن انکل لگ گیا؟ سیٹھ چودھری صاحب۔ تہانوں کیہنے دسیا اے؟ ایہہ تیرے بھتیجے نے دسیا۔ اگر مینوں نہ نا دسدے، اج توں تے تیریاں دھیاں نے سڑک تے ہونا سی۔ چودھری، جدوں رب پیسہ دے دیوے نا، سب توں پہلے اپنے آپ چ آئی دا، اپنے آپ چوں باہر نہیں جائی دا۔ پیسہ آن دے نال بندے دی اوقات باہر آ جاندی۔ تے انسان دے اتے برا وقت وی اودوں آندا جدوں اوہدی حیثیت بہتر ہو جائے تے اپنے غریب رشتہ داراں توں منہ موڑ لے۔ جدوں رب دھیاں دیوے نا، فیر سر چک کے نہیں پھری دا، اکھاں سٹ کے پھری دا۔ ایہناں نوں ہن جیل بھیجدے آں۔ ایہناں نوں جیل بھیجدے آں۔ کیہڑی جیل؟ آہ جیہڑے جانا، ایہناں دوناں نوں بھیج دینا۔ بیٹا، تہانوں تناں نوں کرس جیل لے کے جائے گا۔ توں اندر چل، تینوں سزا اے، توں جا گانے دی تیاری کر، چل۔ اس طرح کرو، تسی جیل جاؤ، میں 4 دن ٹھہر کے آ جاؤں۔ کیوں؟ مینوں کوئی کم سی۔ جیل وچ ہونا۔ پر چلا نکل جا، پاگل نامراد جے۔ توں وی چل۔ ہیں؟ ایہہ سالا سادہ نہیں جاندا چنڈ توں بغیر۔ چل بھجا۔ اندر آ پینڈوؤ۔ ایہہ ویکھو، جنہاں نوں تسی کہہ رہے سی پینڈو نیں، اصل دے وچ بندے ہی ایہہ نیں اصل۔ کم از کم ایہناں نوں ایہہ تے پتہ نا کہ مٹی کی ہوندی اے، شہر کی ہوندا، اپنے کی ہوندے نیں۔ جنہاں نوں اپنیاں دا پتہ ہووے نا، اوہناں نوں کدی جدا نہیں کریدا۔ چلو، چاچے دی بے عزتی کرو۔ چاچا جی۔ بس بیٹا۔ چاچا جی، سانوں معافی دے دیو۔ سیانے کہندے، صبح دا بھلیا شام نوں گھر واپس آ جے۔ سمجھو چارجر لین آیا۔ انٹری چل رہی، انٹری چل رہی۔ لیکن چاچا جی، اپنے ہی کم آؤندے نیں، جیندیاں جی وی تے مرن توں بعد وی۔ اوہناں نال گل کرو، اوہناں نال۔ اجے انٹری ہے، کروا۔ چاچا جی، غیر تے جدوں مردا بندہ، او میرے تے کاہدے کیرنے پائی جاندے آ؟ چاچا جی، دیکھ لو، گیا کیا بننا، کیا بننا۔ اوہنوں دسو۔ چاچا جی۔ اب جیہڑی لکھیا، اوہدی جان نوں رووو۔ چاچا جی، تہانوں اس جو واسطے روون پٹن مینوں آ، جیہڑی سوہنی کڑی اوہنوں وکی چ لے کے وڑیا۔ میرے پتہ نہیں منہ تے لکھی آ ڈولی۔ چاچا جی، تہانوں اس لئی دس رہے آں۔ مینوں نہ دس، اوہنوں دس۔ اوہ لے کے آیا۔ کیونکہ ایدھر ہو جا، ایدھر ہو جا ویرا، گیئر چ کھلوتا ایویں کندھ چ وج۔ کوئی گل نہیں، منہ پرے۔ پورا ڈرامہ میرا قبیلداری چ لنگھا دتا۔ چاچا جی۔ حرام اے کسے دی تہاڈے کول معافی بچی نوں وی ہتھ لایا ہووے۔ تہاڈے کول معافی اس لئی منگن ڈئے آں کہ اسی تہاڈی بچی دا رشتہ لینا وا۔ کڑیاں مینوں صحیح ماموں کہن لگ پئیاں۔ چاچو، چاچو، واقعی اپنے اپنے ہوندے نیں چاچو جی۔ ایہنوں جو مرضی کہہ لا۔ آ ہن میرا بھتیجا آ۔ ایہدے جوائی پھڑکن والے ہوئے تاں بھتیجا۔ چاچا جی۔ میرے کچہریاں کھول لین دے، میں چاچے نوں چنڈاں مارن دی دفعہ پچھ کے آؤنی۔ اور دفعہ دے حساب نال میں چنڈاں دی تعداد ودھا دینی۔ اگر نال میں دفعہ ہوئی تے فیر تے تسی سمجھ لو کہ 150 چنڈ وج گئی تہاڈی۔ میں کئی دفعہ پچھ کے آیا، کہندے دفع ہو جاؤ۔ چاچا جی، اپنے اپنے ہی ہوندے نیں۔ مرن بگانے تے جیہڑے ہوندے نیں، مرن توں بعد چھڈ کے چلے جاندے نیں انکل۔ آہو، ٹریجڈی بول رہے آ، مصائب۔ اپنے اپنے ہوندے نیں چاچا جی۔ آہو، ایہہ تاں ہے۔ تہاڈا بڑا چاچا جی، میں سارا کجھ چھڈ کے تہاڈے کول آؤن دا میرا مقصد ایہہ سی چاچا جی کہ مینوں ہور رکشے والا پیسے بہت منگدا میرے کول۔ چلو جی، اپنا رکشے چ بہاؤگا، چھاویں تے لاہوگا۔ چاچا جی، تہانوں اس گل دی سمجھ نہیں آؤندی، ہسی جانا۔ ایہہ چاچا جی، ایہہ پاگل ہویا پیا جدوں دا عبداللہ پور نواں پل بنیا، کیونکہ ایہدا رکشہ CNG اے، پٹرول والا تاں بھج کے چڑھ جاندا، ایہدا تاں ترلے لیندا ای اے۔ ایہنوں تاں اوہناں نے بنا نہیں نہ دتا۔ ہاں۔ چلدا چلدا الٹ وی جاندا۔ ایہہ واحد رکشہ۔ ایہہ کئی واری رکشے دے وچوں ڈگیا وا، نہ سلنڈر ڈگیا، نال ایہہ ڈگیا۔ بڑا سوہنا کپڑے جھاڑ کے آ بہہ گیا وا، سلنڈر اوتھے ہی رہ گیا۔ اک دن چلاندا چلاندا بارڈر کول نکل گیا تے اوہناں نے کہیا، "بھگوان تمہاری رکشا کرے" تے واپس آیا۔ ایہہ واحد رکشہ جیہڑا تیسری بلڈنگ تے آ جاندا وا۔ اک سواری ایہنوں کہندی، "بھائی اڈے چ جانا" تے اپنے گھر لے گیا۔ ساڈا رشتہ۔ ایہہ انٹری تے ٹھیک اے نا۔ ایہہ ساڈا ہی رشتہ وا جیہڑا ہون ڈیا، نہیں تے سیانا اینا، ایہنے سولر پلیٹاں لوائیاں تے اتے تمبو لوا لئے کہ ایہناں تے دھپ نہ پوے۔ ایہہ چاہ پین واسطے گیا، چاہ والے نوں کہندا، "یار، چاہ ایداں دی سٹرانگ بنائیں کہ مینوں ساری رات نیند نہ آوے۔" اوہنے چاہ بنا کے پاؤنی سر چ مار تی، ساری رات ہی ساڑ پیندا رہیا۔ اتوں ستاں بھیناں دا اکو اک۔ میرے بھائی دی انٹری ہوئے گی تے جان دینا میں۔ ہو گئی۔ ہو گئی، ہو گئی۔ چاچا جی۔ چل کہہ دے، کہہ دے۔ چاچا جی۔ لین چ لگ۔ لے ویکھیا عادت۔ چاچا جی، کہہ دے، کچھ کہہ دے۔ صبح دا بھلیا شام نوں گھر آ جائے۔ ایہہ اوہنے کہہ تا پہلے۔ ہاں جی۔ اوہ کہندا صبح دا بھلیا شام نوں اگر گھر لیٹ آوے تاں سمجھ لو اوہنوں رکشہ نہیں لبھیا۔ چلو ادھر آ جاؤ۔ اوہنوں پیدل آؤنا پے گیا۔ کڑیاں نوں بلا کے تہاڈے کول معافی آؤگا۔ چلو نہیں، باہر آؤ۔ اور اگلا وی کیوں ڈرامہ؟ ایہہ لکھ لیو۔ چلو، اپنے اپنے بندے کول معافی منگو۔ امانا، ایتھے بھرا دی دیکھ لے، آہ بھرا دی رہی کیتی آ، سب توں چوڑی جنانی ایہدے نال پائی ایہنے۔ او کوئی نہیں۔ اوہدی لاٹری نکلی۔ او پاگل آ، توں گھر ہی جانی آ۔ اوہدی لاٹری نکلی سی، اوہنے پرچی گوا لئی۔ کچھ کہہ دے، اج تیرے کول جگہ، امانا، کچھ کہہ دے۔ نہیں، کچھ نہیں کہنا میں۔ ایہدے نال بنیاں بنائیاں جگتاں لے لا امانا، تیرے کول یکدم نہیں ہونیاں۔ تینوں کتے چلدیاں جگتاں لے کے دینا۔ اپنے والے کول معافی منگ۔ سویٹ ہارٹ، آخر میں سارا کچھ چھڈ کے تیرے کول آ گیا۔ جانو، مینوں معاف۔ جان دے، جان دے، جان دے، جان دے، جان دے، اس گل نوں جان دے۔ سالیے، کل نوں شو مک جانا، توں گوجرانوالے چلے جانا، اسیں کھجل ہونا۔ آہ جیہڑیاں عادتاں پاؤن ڈئیاں سانوں۔ اوہدے کول لعنت پوا۔ لعنت ویسے تہاڈی۔ کی ہویا؟ کچھ نہیں۔ سپیکر تیرا؟ کچھ نہیں، پٹرول۔ تے نہیں اس چونک چ سواری لبھدی، کتے ہور چلے جا۔ اودوں دا پریشان کھلوتا، پتہ نہیں سلنڈر کڈھ کے لے گیا کوئی۔ اوہو! آہ کڑی پائی ہے جی۔ اتوں سالا بال ایہہ باہندا جیویں کوئی گندی عورت نہا کے ہٹی ہے۔ سالے کئی واری سالے نے ادھر نوں وال سٹ کے نا، جدوں دے ادھر نوں وال سٹدا نا تاں ادھر نوں مڑی جاندا اے۔ تینوں پتہ جیل وی لاندا ای۔ ایہہ، اچھا۔ ہاں، نچھ ماردا، صاف کر کے کھڑے کر لیندا۔ اچھا، کھڑے کر کے نا جیل لا کے تے اگوں ایں سپ جیہا بنا کے کہندا میں ناگن ناگن ڈانس کرنا۔ ان کا منہ کیوں بنا ہوا ہے؟ ان کا منہ کیوں بنا ہوا ہے؟ چل معافی منگ۔ ایہدا منہ اس کر کے بنیا کہ سواری لہندے ساری بھج گئی۔ جانو، مینوں معاف کر دو، میں کدی زندگی چ کوئی بدتمیزی نہیں کراں گی۔ آہ بدتمیزی نہیں تے ہور کی؟ چل بھئی، تیرے والا۔ چلو ٹھیک ہے۔ چلو گیا پولیس۔ جی۔ جان، جی۔ میرے کول بہت وڈی غلطی ہو گئی ہے۔ ہاں؟ مینوں معاف کر دے۔ او جو غلطی ہو جائے، معافی نہیں منگی تاں نہا لئی دا وا۔ سالیا، تیرے کول معافی منگن بھیجی، توں خواب دی تعبیر دسی جا۔ ہن مینوں معاف کیتا یا نہیں؟ میں تینوں معاف کر دتا وا۔ اچھا۔ اس واسطے کیتا وا کہ فیر وی توں ساڈا خون اے۔ ہاں۔ چاچا ساڈا، چلو ساڈا خون نہیں رہیا تے فیر کی ہو گیا؟ چل بھائی۔ ہاں، چلو تیری واری آ گئی اوئے ماما، چل چل۔